परवरदिगार ने फरमाया मेरा इरादा बन गया है, ऐ नबी दे घर वालियो मैं तुहाडे तो पलीती नूं दूर कर देवां ते तुहानू इतना पाक कर देवां जितना पाक करन दा हक है। अर्ज कीती अल्लाह नबी दे घर वालियां नू कितना को पाक कीता है। अल्लाह फरमाया मैं इन्हां को पाक कर दिता है। कल दुनिया वालियो तुहाडीआं अकलां तो मावरा है, तुहाडे ज़हन तो मावरा है, तुहाडी फहमो फुरासत तो मावरा है। मैं अपने नबी दे घर वालियां नू इतना को पाक कीता है। अर्ज कीती अल्लाह कितना को पाक कीता है। अल्लाह फरमाया इतना को पाक कर दिता है। इन्हां दी शान ते वराउल वरा है, जेरा इन्हां दा जिक्र करदा है, जेरा इन्हां दे दामन दे नाल वाबस्ता होंदा है, जेरा इन्हां दा कलमा पर लेंदा है, जेरा इन्हां दे दामने करम विच आ जांदा है। अल्लाह फरमांदा है खुद इतने पाक ने जेरा इन्हां दे नाल लग जांदा है मैं रब ओनू भी पाक कर देना। ये खुद ते पाक ने लेकिन जेरा इन्हां दे नाल लग जाए, अल्लाह फरमांदा खुद ते पाक ही ने जेरा इन्हां दे नाल लग जाए मैं रब उन्हां नू भी पाक कर देना। फिर कितनी मुहब्बत की बात है कि असी जिक्र अहले बैत करिए, लोग साढ़े ते तरह तरह के फतवे लगाते हैं, तरह तरह के सानू गल्लां सुननियां पैंदियां, लेकिन उन्होंने ये नहीं पता लगता कि जिक्र अहले बैत करना ते रब ताला दी सुन्नत है। रब ने ज़मीने करबला तेरे नसीबानो सलाम। ऐ ज़मीने करबला तेरे नसीबानो सलाम। तेरे ते सुते हुए सबना शहीदानो सलाम। सारे सलामी पेश करो ऐ ज़मीने करबला तेरे नसीबान। ऐ ज़मीने करबला तेरे नसीबानो सलाम। तेरे ते सुते हुए सबना शहीदानो सलाम। और जिस दे विच ज़ैनब रही वीरानो वाजा मार दी। जिस दे विच ज़ैनब रही वीरानो वाजा मार दी। ओस अथरू डोल दी शामे गरीबानो सलाम। ऐ ज़मीने करबला तेरे नसीबानो सलाम। कासिमो अब्बास हो अकबर हो या जिगरे बुतूल। कासिमो अब्बास हो अकबर हो या जिगरे बुतूल। पेश
کرتے ہیں غلام سبنا شہیدانو سلام پیش کرتے ہیں غلام شبنا شہیدانو سلام آخری مرتبہ سارے پڑھو اے زمین تیرے نصیبانو سلام تیرے تے ستے ہوئے سبنا شہیدانو سلام اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع روز جزا نبی اکرم صفی معظم تاجدار بطحا سرور کائنات مصدر کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم تو بعد واجب القدر واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شریفیاں نقیب محفل بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی عزت معاب حاضرین و سامعین و سامعات اجدہ انتہائی پرکیف اور روحانی پروگرام بسلسلہ سالانہ محفل ذکر شہداء و کربلا آپ دیس جامع مسجد عبدالرشید باگوار روڈ دے اندر انعقاد پذیر دعائے اللہ رب العزت انہاں راتاں دا صدقہ جڑیاں راتاں امام علی مقام نے دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی سربلندی واسطے کربلا دے میدان چ گزاریاں اللہ رب العزت ساڈی اج دی رات نو اپنی بلند بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے انتہائی شکر گزاراں منتظمین محفل دا اور خصوص بالخصوص میرے برادر مکرم عزت مآب خطیب اہل سنت فاضل نوجوان حضرت علامہ مولانا قاری محمد ظاہر چشتی خطیب مسجد حاضہ دامت برکاتہم القدسیہ کہ آپ دے حکم دے مطابق آپ احباب دے زیارت دا ذوق دا پتہ چلے سامعین محترم میرے تو قبل نقیب ملت اسلامیہ انتہائی خوبصورت اور والہانہ انداز دے اندر آپ احباب دے ذوق نو تازہ کر رہے سن دعائے اللہ رب العزت حضرت داؤد علیہ السلام دے لہن دا صدقہ اینا دے لہن دے اندر مزید برکتاں عطا فرمائے چونکہ کوئی بھی ذکر کرن والا ہے چاہے او خطیب ہے چاہے او نعت خواں ہے چاہے او نقیب ہے چاہے او قاری ہے اللہ حضرت رحمت اللہ علیہ نے فرمایا کہ غرض ہے ان کے ذکر سے وہ یوں ہوا یا یوں ہوا کسے بھی ثنا خان نو ویکھ لو خطیب نو ویکھ لو نقیب نو ویکھ لو کسے قاری نو ویکھ لو انہاں نو جدو تسی سن دے ہو تے اس لحاظ نال سنیا کرو کہ جو بھی ہے جس طرح دا بھی ہے چھوٹا ہے یا بڑا ہے جس بھی حال وچ ذکر تے کملی والے دا کردا ہے کیونکہ سانو غرض صرف اور صرف اے وے کہ اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر گلی گلی بلکہ ساڈے وقت دے مجدد فنافل خاتم النبیین حضرت علامہ مولانا امیر المجاہدین نے تے اس طرح دا سبق دیتا ہے تے بچہ بول دا بعد وچوں لبیک دے نعرے پہلے مار دا ہے اے اساں اپنی آنکھاں دے نال ویکھیا کہ او نعرے جڑے صحابہ جنگاں دے اندر کافراں دے سامنے لگاندے سن اور چونکہ 14 اگست بھی ہے گل نہ کریے پھر پاکستان دے نال کہہ لو کہ بے وفائی ہوئے گی کیونکہ حب الوطنی من الایمان اے ایمان دا حصہ ہے 1965 دی جنگ دے اندر جدوں حالات ٹھیک ہوئے نا تے لاہور دے اندر انڈیا دے فوجی
جدو پکڑے گئے تے انہاں چوں بعض فوجیاں نے اس بات دا اقرار کیتا اور حلفاً اقرار کیتا کہ یار اسی ویکھنے سا تواڈے کول اسلحہ بھی جدید کوئی نہیں، اتنی زیادہ تعداد وچ پولیس بھی کوئی نہیں، فوج بھی کوئی نہیں، سہولیات بھی کوئی نہیں، کیونکہ ساڈے شاعر اقبال دے عظیم شاعر حضرت علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ مسلمان اللہ دی معشیت تے اور اللہ دی قدرت اور دین اسلام دی پاور نال کھڑا ہے، تے جڑا کافر ہوندا ہے وہ کفر والی چالاں چلدا ہے، لیکن آپ فرماندے نے کہ حق 1000 سال باطل حق دے ہوتے آ جائے، حق چھپ جائے، 1000 سال باطل او دے اتے رہا، 1000 سال تو بعد حق ابھرے گا تے ادھر ہی جاوے گا جدھر حقدار ہوئے گا، حق ادھر ہی جاوے گا جدھر حقدار ہوئے گا۔ انہاں اس بات دا اقرار کیتا کہ یار تواڈے کول جدید سہولیات تے نہیں سن، لیکن جدوں تو نعرہ تکبیر لگاندے سو نا تے ساڈے ہاتھاں چوں پستولاں گر جاندیاں سی، ساڈے ہاتھاں وچوں او پستولاں گر جاندیاں سن جدوں تسی نعرہ تکبیر لگاندے سو۔ شور تکبیر سے تھر تھراتی زمین، اے جڑا نعرہ تکبیر ہے نا، اے اج دے دور دے اندر اسی سمجھ بیٹھے ہیں نا اے نعرہ تکبیر چ اس طرح دی پاور ہے کہ جدوں نعرہ تکبیر مجاہد لگاندا ہے نا، او دے ہاتھ چ کچھ بھی نہ ہوئے، او دی زبان چ جدوں نعرہ تکبیر اللہ اکبر دی صدا لگدی ہے، رب تعالیٰ دی مدد او دے چ شامل حال ہو جائے، کیونکہ اے رب دا ذکر ہے۔ تو عرض کر رہا سا کہ حضور دا ذکر، جدوں اسی حضور دا ذکر کران گے حضور دی آل دا ذکر بھی آوے گا، حضور دے اصحاب دا ذکر بھی آوے گا۔ میرے ذمہ جڑا عنوان لگایا گیا وہ ذکر اہل بیت اور ذکر صحابہ، انشاءاللہ اپنے مخصوص وقت دے اندر جڑا مینوں حکم ہویا او دے حوالے نال چند گزارشات، میرا موضوع سن لو۔ پہلے میں تانوں تھوڑا جا ذکر اہل بیت سنانا ہے، نال ہی او دے ذکر صحابہ سناواں گا انشاءاللہ۔ پھر اگر وقت دے اندر گنجائش ہوئی تے آخر تے شہدائے کرب بلا چو ایک شہید دا ذکر کر کے تے پھر میں اجازت انشاءاللہ چاہواں گا۔ قرآن مجید فرقان حمید دی بڑی ہی مشہور و معروف آیا کریمہ آپ احباب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، فرمایا کہ بے شک اللہ دا ارادہ اس تو علاوہ نہیں کہ اے نبی دے گھر والیو تہاڈے تو پلیتی نو دور کر دیتا جائے، تہاڈے تو پلیتی نو دور کر دیتا جائے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور تہانوں اتنا پاک اور صاف اور ستھرا کر دیتا جائے جتنا پاک کرن دا حق ہے۔ رب تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے اہل بیت، چونکہ اسی سنیاں اسی حضور دی ہر نسبت دا حیا کرنے اسی او لوگ نہیں کہ صحابہ دے ذکر دی آر وچ اسی اہل بیت دے خلاف جائیے یا اہل بیت دے ذکر دے آر وچ اسی صحابہ دے خلاف جائیے۔ ساڈا تے ایمان اے وے کہ جیدی نسبت حضور دے نال ہے، او چاہے حبش وچوں آن والا بلال بھی ساڈیاں اکھاں دا تارا ہے، تے جیدی نسبت حضور دے نال نہیں، مکے دے چودھری دے پتر ابو لاب ابو جالوی نے ساڈا انہاں نال تعلق کوئی نہیں، کیونکہ جو تیرے در سے یار پھرتے ہیں پھر در بدر یوں ہی خار پھرتے ہیں۔ جڑا حضور دا ہے او ساڈا ہے۔ کملی والے کی نسبت بڑی چیز ہے، خدا یہ دولت دے تو بڑی چیز ہے، اس واسطے جیدی نسبت حضور دے نال ہے، ساڈیاں اکھاں دا تاج ہے، ساڈے سرما اکھاں دا ہے، تے جیدی نسبت حضور دے نال نہیں، ابو جال ابو لاب ورگے مالدار بھی ہون، اسی انہاں نو اپنی جتی دی نوک بھی نہیں سمجھ دے، کیونکہ انہاں دا تعلق حضور دے نال نہیں۔ فرمایا کہ اے نبی دے گھر والیو تانوں اتنا پاک اور صاف کر دیتا جائے جتنا پاک کرن دا حق ہے۔ سامعین محترم، اللہ رب العزت نے ارشاد فرمایا ہے کہ پاک اور صاف کر دیتا جائے۔ فرمایا یریدو
अरादा युरीदु इरादतन, अल्लाह फरमांदा मेरा इरादा ये वे कि मैं नबी दे घर वाले नू पाक और साफ और सुथरा करने। अगर असी मुआशरे ते नज़र दुराइए तो अर्ज़ की या अल्लाह इरादा हर बंदा करता है, असी भी इरादा करने आ, लेकिन सादा इरादा इस तरह का होता है कि असी सुबह इरादा किया है हो सकता है शाम नू टूट जाए। बल्कि अगर नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे तहकीक, माशाअल्लाह वाकई है ज़ौक़ हुसैनी बंदा यकीन करिया जे जरा जिक्र हुसैन दी महफिल च होंदा है ना, वो होंदा ही हुसैनी है और हुसैनी होंदा ही हिलाली है। ये बात मेरी याद रखिया, जरा हुसैनी होंदा है ना वो हलाली होंदा है। और ये भी गल याद रखिया जे जरा हुसैनी होंदा है ना असल हुसैनी वो कदे भी ओदे सीने विच बुग़्ज़े सहाबा नहीं होवेगा। जरा असल हुसैनी होवेगा अगर तुसी ओदा सीना चीर के वेखोगे ओदे दिल दे एक तरफ अबू बकर लिखिया होवेगा, दूसरी तरफ मौला अली लिखिया होवेगा। जरा असल हुसैन फरमाया कि ए नबी दे घर वाले हो तुहानू पलीती नू तुहाडे तो दूर कर दिता जाए, मेरा इरादा बन गया। अर्ज़ कर रहा सा, अर्ज़ की या अल्लाह इरादा असी लोग भी करने आ, लेकिन सुबह करिए शाम नू टुट जाता है, शाम नू करिए सुबह टुट जाता है। अगर मुआशरे दे दौर से हुण दे दौर की गल की जाए, महफिल दे विच जदों बंदा जाता है ना या कब्रस्तान के करीब तो गुजरता है तो उहदे दिल च खौफ होंदा है तो इरादा उत्थे ही कर लैंदा पैरों ते खलोते कि अज तो बाद नमाज नहीं छोड़नी। तो जो ही महफिल चो बाहर निकलता है या कब्रस्तान चो बाहर निकलता है फिर इरादा टुट जाता है। यानी इरादे होंदे ने बाद च टुट जाते ने। अल्लाह फरमाया मेरा इरादा ऐसा नहीं कि मैं कर लवां ते बाद च टुट जाए। इन्नमा अमरुहु इज़ा अरादा शैअन यक़ूल लहु कुन फयकून। अल्लाह फरमांदा कि मेरी शान ते ए वे कि जदों मैं इरादा कर लवां किसी चीज़ का इरादा कर लवां तो मैं फरमाना कुन फयकून, मैं कहना हो जा वो हो जाती है। अल्लाह फरमाया हुण मैं इरादा ये कीता है कि नबी दे घर वालियां तो पलीती दूर कर दी है। हुण किन्नी क दूर कीती है? मैं अगर तुसी सुभान अल्लाह उच्चा बोलोगे ना मैं फिर कुरान पढ़ांगा, गल शुरू करांगे। उच्चा बोलो सुभान अल्लाह। ये मेरे कहन तो बोलिया जे हुण अपने कहन तो बोलो सुभान अल्लाह। परवरदिगार ने इरशाद फरमाया इन्नमा अमरुहु इज़ा अरादा शैअन यक़ूल लहू कुन फयकून। परवरदिगार ने फरमाया मेरा इरादा बन गया है ऐ नबी दे घर वालियो मैं तुहाडे तो पलीती नू दूर कर देवां ते तुहानू इतना पाक कर देवां जितना पाक करन दा हक है। अर्ज़ कीती अल्लाह नबी दे घर वालियां नू कितना को पाक कीता है। अल्लाह फरमाया मैं इन्हां को पाक कर दिता है। कल दुनिया वालियो तुहाडीਆਂ अकलां तो मावर आए, तुहाडे ज़हन तो मावर आए, तुहाडी फहमो फुरासत तो मावर आए। मैं अपने नबी दे घर वालियां नू इतना को पाक कीता है। अर्ज़ कीती अल्लाह कितना को पाक कीता है। अल्लाह फरमाया इतना को पाक कर दिता है। इन्हां दी शान ते वराउल वरा है जेरा इन्हां दा जिक्र करदा है, जेरा इन्हां दे दामन दे नाल वाबस्ता होंदा है, जेरा इन्हां दा कलमा पर लेंदा है, जेरा इन्हां दे दामने करम विच आ जांदा है। अल्लाह फरमांदा है खुद इतने पाक ने जेरा इन्हां दे नाल लग जांदा है मैं रब ओनू भी पाक कर देना। ये खुद ते पाक ने लेकिन जेरा इन्हां दे नाल लग जाए अल्लाह फरमांदा खुद ते पाक ही ने जेरा इन्हां दे नाल लग जाए मैं रब उन्हां नू भी पाक कर देना। फिर कितनी मुहब्बत की बात है कि असी जिक्र अहले बैत करिए, लोग साढ़े ते तरह तरह के फतवे लगाते हैं, तरह तरह के सानू गल्लां सुननियां पैंदियां, लेकिन उन्होंने ये नहीं पता लगता कि जिक्र अहले बैत करना तो रब ताला दी सुन्नत है। रब ने खुद अपने महबूब दी अहले बैत का जिक्र कुरान विच रख दिता। अल्लाह फरमांदा है इतना पाक इतना पाक इतना पाक कि जेरा ये खुद ते जितने पाक ने ये ते वराउल वरा ने ना जेरा इन्हां दे नाल लग जाए मैं रब ओनू भी पाक कर देना। अल्लाह हजरत मैं अपनी तकरीर च अल्लाह हजरत दे खानदान दा शेर ना पढ़ां ते मैनू
خود نو تکلیف ہوندی ہے کہ یار نہیں اس دور دے اندر اساں اعلیٰ حضرت نہیں پڑھنا تو پھر کنے پڑھنا ہے۔ اللہ حضرت دے بھائی مولانا حسن رضا خان رحمت اللہ علیہ فرماندے نے ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، مل کے پڑھ لو ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، اور آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت۔ مولانا حسن رضا خان رحمت اللہ علیہ فرماندے نے کہ اسی تسی تے حضور دی آل دا ذکر کرنے یا کو برے پاک نے ٹھیک ہے کرنے یا، لیکن ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، آج رما آیت پڑھی آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت۔ آؤ مزید اگے چلیے، ساڑھے شریعت دے اندر خون حلال نہیں حرام ہے، مردار حرام ہے، شراب حرام ہے، جوا حرام ہے، بدکاری کرنا حرام ہے۔ آج جڑیاں چیزاں اللہ نے حرام کیتیاں نے تسی اہل علم تشریف فرماؤ، اپنے ضمیر اور اپنے علم دے مطابق جواب دینا جے کیا دنیا دیاں طاقتاں ساریاں مل کے انہاں چیزاں چو ایک نو ہی حلال کر سکتی؟ جیڑی چیز اللہ نے حرام کیتی ہے اسی تسی کی کائنات دی مشینری کی، کائنات دا علم کی، ٹیکنالوجی کی، کوئی بھی اس چیز نو حلال نہیں کر سکتا، تے جیڑی چیز خدا نے حلال کیتی ہے کوئی بھی انہوں حرام نہیں کر سکتا۔ سامعین محترم، اللہ نے خود قرآن مجید دے اندر ارشاد فرمایا فَاجْتَنِبُوا الرِّجْسَ، اے جمع مذکر حاضر علماء تشریف فرمانے، جمع مذکر حاضر فعل امر فَاجْتَنِبُوا اجتنبوا فا علیحدہ اجتنبوا، اللہ فرماندہ ہے کہ رک جاؤ، اجتناب کرو، پرہیز کرو، گرے کلو رجسا، اے مفعول آیا ہے، پلیتی تو دور، پلیتی تو بچ جاؤ، پلیتی تو پرہیز کرو۔ اللہ فرماندہ ہے، اللہ خود حکم دے رہا ہے کہ پلیتی تو دور، ایڈے وچ نمازی بھی آ گئے، حاجی بھی آ گئے، روزہ دار بھی آ گئے، ایدے وچ زکاة دین والے بھی آ گئے، ایدے وچ مفسر بھی آ گئے، ایدے وچ خطیب بھی آ گئے، ایدے وچ نقیب بھی آ گئے، ایدے وچ نعت خواں بھی آ گئے، حتیٰ کہ ہر ایک شعبے نال تعلق رکھن والا اس حکم وچ آ گیا کہ پلیتی تو دول رہنے، لیکن ایک خاندان او بھی ہے کہ جنہ دے بارے چے رب سانو تے حکم اے دے رہے ہیں نا کہ تسی پلیتی تو دور رہنا ہے، تے زمین دے اس سینے دے ایک خاندان او بھی ہے کہ جنوں پلیتی نو رب سانو حکم دے رہا ہے پلیتی تو دور رہنا ہے، تے جدو اونا دی واری آؤندی ہے تے رب پلیتی نو کہندا تو اینا تو دور رہنا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پروردگار نے ارشاد فرمایا اے حاجیو پلیتی تو دور رہنا جے، اے نمازیو پلیتی تو دور رہنا جے، اے زکاة دین والے ہو پلیتی تو دور رہنا جے، اے خطیبیو پلیتی تو دور رہنا جے، اے نقیبو پلیتی تو دور رہنا جے، اے سناخانو پلیتی تو دور رہنا جے، اے نقبا تسی پلیتی تو دور رہنا ہے، اے مفسرو تسی پلیتی تو دور رہنا ہے۔ جدو اپنے محبوب دی آل دی واری آئی اللہ نے نہیں فرمایا تسی پلیتی تو دور رہنا ہے، اللہ نے پلیتی نو کم دیتا ہے تو سائرے تو دور رہنا ہے۔ جدو ساڑی واری آئی اللہ فرمایا پلیتی تو دور رہنا ہے، جدو نبی دی آل دی واری آئی اللہ نے پلیتی تو کم دے دیتا تو میرے محمد دی آل تو دور رہنا ہے۔ جدو پلیتی نو حکم دے دیتا تو میرے نبی دی آل دے قریب بھی نہیں جانا۔ ایمانداری نال دسو
کہ جنہاں تو پلیتی رب دور کرے پلیتی آ نہیں رہے میں سکتی کہ جنہاں نو رب پاک کرے. آؤ قرآن دی پہلی آیت اے چکے تمہید سے قرآن دی پہلی آیت شان اہل بیت چو سنو. اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. خالق کائنات نے ارشاد فرمایا کہ اے اولاد یعقوب میری نعمتاں نو یاد کرو جڑیاں میں تہاڈے تے کیتیاں وانی فضلتکم علی العالمین. فرمایا کہ نعمتاں نو یاد بھی کرو اور اے بھی یاد کرو کہ میں رب نے تانوں عالمین تے فضیلت عطا فرمائی. عرض کیتی یا اللہ بنی اسرائیل نو عالمین تے فضیلت کیوں دیتی؟ اللہ حضرت رحمت اللہ علیہ فرماندے نے عالمین تو مراد اس وقت تے جڑیاں قوماں زمین تے وس دیاں سن جدوں حضرت یعقوب علیہ السلام دی دور بنی اسرائیل دے وقت جڑیاں قوماں زمین تے وس دیاں سن انہاں ساریاں قوماں نال افضل اور اعلی بنی اسرائیل سی. ان جو محبت دی بات اللہ حضرت بھی کر کے آپ فرماندے نے اس وقت تے زمین تے وسن والیاں قوماں جو سب تو افضل اور اعلیٰ بنی اسرائیل سی. فرماندے نے کہ اگر ازل تو لے کے تے ابد تک ویکھیے کہ کیری امت شان والی او محمد عربی دی امت. تیری امت کو ملی ہے دائمی عزت, تیری امت کو ملی ہے دائمی عزت, یوں تو لگا رہا ہے امتوں کا آنا جانا. اے حضور دی امت جنہوں دائمی ہمیشگی والی عزت ملی ہے. اونج تے دنیا تے امتاں آؤندیاں گئیاں تے جاندیاں گئیاں. اللہ فرماندا ہے کہ میں تہانوں فضیلت دیتی ہے. کیوں؟ بنی اسرائیل وچ اگر بڑے بڑے نیک بندے پیدا ہوئے نے تو بڑے بڑے بدبخت بندے بھی پیدا ہوئے نے. یہ تسی جان دے ہو. پھر اللہ نے کیوں فرمایا کہ میں تہانوں فضیلت دیتی ہے؟ علماء فرماندے نے اس واسطے اللہ نے فرمایا اللہ عرض کیتی یا اللہ بنی اسرائیل نے کیڑیاں نیکیاں کیتیاں نے انہاں دے بارے چ فرما رہے میں تانوں فضیلتاں دتیاں نے. اللہ فرمایا دنیا والیو بنی اسرائیل وچ بڑے جلیل القدر نبی آئے نے, بنی اسرائیل وچ بڑے جلیل القدر رسول آئے نے, بنی اسرائیل وچ بڑے جلیل القدر میرے اولیاء اللہ آئے نے. انہاں وچ بادشاہ بھی پیدا ہوئے نے, انہاں وچ اولیاء بھی پیدا ہوئے نے. پتہ چل گیا جنہ دے گھر وچ نبی ہوون جنہ دے گھر وچ ولی ہوون او تے دنیا وچ فضیلتاں والے ہوندے نے, پر جدوں محمد دی آل دی واری آئی اللہ نے ساریاں فضیلتاں اکٹھیاں کر لیاں. اللہ نے سارے فضائل اکٹھے کر کے اپنے محبوب دی امت نو دے کے اپنے محبوب دی اہل بیت نو دے کے فرما دیتا جنہ دے گھر وچ نبی ہون ولی ہون او فضیلت والے ہوندے نے. انہاں دی کی شان ہوے گی جنہ دے گھر وچ محمد والا نبی ہوئے گا, علی ورگا ولی وسدائے ہوئے. کہ جنہ دے گھر وچ ولی اور نبی ہون انہاں تے فضیلتاں ملدیاں نے تے محمد ورگا کائنات وچ نبی کوئی نہیں اور علی ورگا کائنات وچ ولی کوئی نہیں. اسی نقشبندی مجددیاں ساڈا عقیدہ اوہی ہے جڑا حضرت مجدد الافسانی دا. آپ فرماندے نے کہ چونکہ 4 سلاسل دے طریقت دے نقشبندی اس تو بعد سہروردی قادری اور چشتی اور مجدد الافسانی رحمت اللہ علیہ او خوش نصیب نے کہ جنہاں نو تقریباً ہر ہی طریقت وچ انہاں نو خلافت اجازت حاصل سی. آپ فرماندے نے کہ دنیا والیوں میں انہاں 4 سلاسل دے اندر گم پھیر کے جدھر بھی گیا منا جدھروں طرفوں میں گیا اگر نقشبندیت والوں آیا سامنے مولا کائنات کھڑے, اگر میں سہروردیت ادھروں آیا سامنے مولا کائنات نے, اگر میں چشتیاں والوں آیا تے سامنے مولا کائنات نے, اگر میں قادریاں والوں آیا تے درمیان وچ مولا کائنات نے. تے آپ اپنے مکتوبات دے اندر فرماندے نے یاد رکھیا جے صرف نبی کریم دے امت دے ولی ہوئی نہیں, حضرت آدم تو لے کے قیامت تک جتنے بھی اولیاء اللہ اس دنیا تے تشریف لے کے آن گے ساریاں نو حضرت علی دی ولایت وچ حصہ ملیا ہویا ہے. کوئی بھی ہوئے کسے بھی
کسی بھی امت دا ولی ہوئے سارے نو حصہ مولا کائنات دے ولایت چو ملے۔ آؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث، چونکہ ساڑھے اہل سنت دے اندر ایک حدیث نو بڑا عام کر دیتا گیا ہے، ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ واقعی یہ حدیث موجود ہے کہ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما جنتی نوجوانوں دے سردار نے، لیکن امام ترمذی نے ترمذی شریف دے اندر اس حدیث نو نقل فرمایا، حضرت مولا کائنات حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ خود اس حدیث دے راوی نے۔ آپ فرماندے نے ایک دن نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے تو حضور فرما رہے سن، بے شک میرا صدیق اور میرا فاروق اے جڑے شیخین نے، اے جنتی بھوریاں دے سردار نے، او جنتی نوجواناں دے سردار نے، اے جنتی بھوریاں دے سردار نے۔ ہو سکتا ہے کسی دے ذہن چ ایک خیال آ جائے، سوال آ جائے کہ جنت وچ تے سارے جوان ہونا ہے، تو ادھر حضور فرما رہے نے اے بوریاں دے سردار نے، ادھر فرما رہے نے اے جنتی نوجواناں دے سردار نے۔ شباب المنجد اگر اسی اٹھا کے ویکھیے اور اچھ لکھیا ہے کہ جوانی دے پہلے دن تو لے کے 30 سال تک شباب دی حالت وچ انسان رہندے، بعض نے 40 سال بھی لکھی، لیکن المنجد والے نے لکھیا ہے کہ جوانی دے پہلے دن تو لے کے 30 سال تک انسان شباب وچ رہندے، انہوں شباب کیا جاندے، جوان رہندے۔ جدوں 30 سال تو او دی عمر گزر دیئے، او پھر برے پہ وال آنا شروع ہو جاندے۔ اس ساری گل میں اس واسطے سمجھا رہا ہوں کہ حضور نے فرمایا ہے کہ ابو بکر تے عمر جنتی بوریاں دے سردار نے، ادھر فرمایا ہے کہ اے جنتی نوجواناں دے سردار نے۔ علماء نے تطبیق اس طرح فرمائی ہے کہ دنیا دے اندر جڑا جوانی دی حالت وچ فوت ہو گئے، انہاں دے سردار حسنین کریمین نے، تے دنیا دے اندر رہ کے جڑا بھوریپے وچ فوت ہو گیا ہے، انہاں دے سردار شیخین کریمین نے۔ مینوں ہن تسی ایمانداری نال دسو، جدوں مولا حسن رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہویا سی، انہاں دی عمر مبارک کتنی سی؟ جدوں حضرت مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے، انہاں دی عمر مبارک کتنی سی؟ اے دونوں بائی شباب چو گزر گئے سن، اے بڑھیپے والا آگئے سن۔ شباب جرا حضور نے فرمایا ہے المنجد دے مطابق اے اس پیریڈ تو گزر کے بڑھیپے والا آگئے سن۔ اس واسطے یاد رکھیا جے حسنین کریمین دی ذات جنتی نوجوانہ دی سردار ہے، اور شیخین دی ذات او ذات جڑے اینا حسنین دی سردار۔ یاد رکھیا جے اہل سنت عقیدہ ہے، وہ خود تے پوری جنت دے سردار نے، لیکن انہاں دے جڑے سردار نے حضور دی حدیث دے مطابق او پھر صحابہ دی شان کسے عام بندے دی زبان چو نہیں سناواں گا۔ اچھا پہلے میں نے دسو کہ جڑے جڑے بندے نے داتا صاحب حاضری دیتی ہے او ذرا اپنا ہاتھ بلند کر لے تاکہ میں تانوں گل سمجھا سکا۔ جس بندہ جڑا خوش نصیب بندہ میں اپنا ہاتھ بکھائے جنہیں داتا صاحب حاضری دیتی ہے، اگر جو نہیں جا سکیا اللہ اس محفل دا صدقہ انہوں داتا صاحب دے قدمہ دی حاضری ضرور نصیب فرما۔ داتا صاحب دے چکے تسی پہلے غور کیتا ہوئے گا ضرور، اگر نہیں داتا صاحب دے قدمہ والی سائیڈ تے کھڑا ہو کے جدو بندہ برام دے چھے اوپر اٹھاندہ نا نظر، اتھے ایک شعر لکھیا ہے فارسی دے اندر۔ 2 سال پہلے جدوں اسی گئے اپنے درس نظامی دورہ حدیث دیاں کتب خریدن واسطے تے اسی داتا صاحب حاضری دیتی تے اچانک میری نظر پئی شعر فارسی دا سی۔ وہ شعر جدوں میں پڑھیا نا تے مینوں او دے چو اپنا عقیدہ نظر آ گیا۔ اگر تواڈے چو کسی نے پڑھیا ہے تے ٹھیک ہے، اگر نہیں جدوں نیکسٹ ٹائم تساں جانا ہے ضرور، میں یہ نہیں کہندا کہ میرے نال وعدہ کرو، لیکن ضرور تساں برآمدے چ کھلو کے قدمہ والی سائیڈ تے جدوں اوپر نظر اٹھاؤ گے جتھے کلاک لگا نال ہی بالکل او دے شعر لکھیا ہوئے گا۔ تے میں جدوں شعر پڑھیا تے قریب ہی ایک بزرگ سن، چونکہ مینوں تے نہیں سی پتا ہے کہ داتا صاحب دا اپنا شعر یا کسی دوسرے شاعر دا، میں انہاں بزرگاں نوں پوچھیا کہ تسی کتنی دیر ہو گئے تسی ایتھے آوندے؟ انہاں کہا جی میری ساری عمر گزر گئی ہے، چٹی داری ہو گئی ہے، اسی ایتھے داتا دے لنگر کھا کے گزارا کرنے۔
میں پوچھا کہ اگر تانوں پتہ ہوئے کہ شعر کدا ہے، کہنے لگا کہ پترا یہ شعر ساڈے تو پہلے لکھیا سی تے اساں سنیا کہ اے داتا صاحب دا اپنا شعر ہے، بقول او دے کہ اساں سنیا اپنے وڈیاں کولوں کہ اے شعر داتا صاحب دا اپنا شعر ہے۔ او شعر کی داتا صاحب رحمت اللہ علیہ فرماند نے بو بکر ہم چکا با عمر در توافیو، بو بکر ہم چکا با عمر در توافیو، بو بکر ہم چکا با عمر در توافیو، عثمان آب زمزم، عثمان آب زمزم، علی حج اکبر است، عثمان آب زمزم، علی حج اکبر۔ آؤ ایدش تشریح سن لو بس، حاضری مکمل۔ داتا صاحب فرماندے نے حضرت ابو بکر دی ذات اس طرح میں جی میں خانہ کعبہ ہے، تے حضرت عمر دی ذات اس طرح میں جی دے اور دے ارد گرد طواف ہوندے، فرماندے نے کہ حضرت عثمان دی ذات اس طرح ہے جی میں کعبے دے اندر آب زمزم ہے، تے مولا کائنات دی ذات اس طرح میں جی میں حج اکبر استے۔ داتا صاحب نے اپنے قدمہ چے اے شعر لکھ کے یا لکھوا کے دس دیتا دنیا والیو، میرے منن والا اور اصل سنی اوہی ہوندے جدے سینے دی ایک طرف صدیق لکھیا ہوئے اور دوسری طرف مولا کائنات دا نام لکھیا ہوئے، جڑا صرف اہل بیت کو ماندا ہے یا اہل بیت دا ذکر کردا ہے، صحابہ دا نہیں کردا، سچا ہو بھی نہیں، تے جڑا صرف صحابہ دا ذکر کردا ہے اہل بیت دا نہیں کردا، سچا ہو بھی نہیں۔ سچا ایک کائنات تے ایک کوئی فرقہ جدا نا اہل سنت و جماعت ہے، جڑا حضور دے صحابہ دا بھی ادب کرنا جاندا ہے، حضور دی آل دا ادب کرنا بھی جاندا ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ آخر تے دعا، اللہ تعالیٰ میری اور آپ احباب دی حاضری قبول فرمائے، جن احباب نے محفل دا انتظام کیتا اللہ سارے نو برکت عظیم عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔